بڑے بڑے متوالے فرزندانے تو ہی طواف پہ کر دینے او لوگوں طواف دا تے اللہ پاک نے نظارہ ہی وکھرا بنائے طواف دیا تے اللہ پاک نے بہاریں وکھریاں بنائیاں سبحان اللہ حضرات گرامی جناب عبداللہ بن عمر بھی طواف پہ کر دینے انہاں طواف کرنے والے اندر ایک نوجوان بڑھڑیاں مہڈیاں دا ٹانچہ بنی کندھے تے سوار کیتا ہے اپنی اماں نو بیت اللہ دے طواف کرا رہے بیت اللہ دے چکر لوا رہے اللہ اکبر کبیرہ طواف کراندے کدے کہندا لو اماں پانی پی لو اے زمزم دا پانی برکتاں والا پانی آپ نے فرمایا ماء زمزم لما شرب لہو اے زمزم دا پانی اللہ پاک نے ایسا برکت والا بنائے جس مقصد واسطے پیو اللہ پورا فرما دیں گے انہوں بھوکا پیوے اللہ بھوکاں دور کر دینا ہے پیاسا پیوے اللہ پیاسا دور کر دینا ہے بیمار پیوے اللہ بیماری تو شفا عطا فرما دینا ہے زمزم پی کے دعا کریا کر اللہ دعاواں قبول فرما لینا ہے اللہ اکبر کبیرہ حضرات گرامی توجہ فرماؤ ذرا یہ اپنی ماں نو زمزم پلانا ہے کدے حجر اسود دے بوسے دلانا ہے اللہ اکبر کبیرہ انہیں طواف کردیا کی تکیا ہے جناب عبداللہ بن عمر تے نظراں پہ گیا کہندا حضرت جی ایک مسئلہ سمجھا جانا اللہ اکبر کبیرہ اے میری بڑی اماں میں اپنی ماں نو طواف کرا رہے ہیں پھر صفا مروہ دی سائی کراواں گا سوال کرنا چاہنا کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑے کیا میں اپنی ماں دا بولو ساڈا جدا نوجوان تے 100 روپیہ دے کے سمجھدا میں جنت دے ٹوکن تار چھوڑے میں ماں دا حق ادا کر چھڑیا اور کسے دی ماں اگر وہ دے کرو کھانا کھاندی ہے میں اس نوجوان میں مبارکباد پیش کرنا مت سمجھے کہ میرا ماں دے تے احسان ہے میرا باپ تے احسان ہے اور نہیں اگر تیری ماں تیرے گھر دا کھانا قبول کر دیے تیرا باپ تیرے گھر دا کھانا قبول کر دے تیرا احسان نہیں یہ انہاں دا احسان ہے جنہیں تیرا کھانا قبول کر لے شکریہ ادا کر اپنے ماں باپ دا جنہ تینوں خدمت دا موقع بخشیا ہے اللہ اکبر کبیرہ انہاں کولوں پوچھ جڑے بیچارے رو رو کے ماں دا چہرہ تلاش کر دینے ماں شہر خاموشہ سو گئی اپنے باپ دی صورت تلاش کر دینے باپ نے میرے حضرات گرامی غور فرماؤ کہندا جی کیا میں ماں دا حق ادا کر چھڑیا ہے جناب ابن عمر نے فرمایا اللہ اللہ اور سوال کرنے والے جدوں ماں اللہ اس بچے نو جنم دیندی ہے اس ویلے بڑی تکلیف آندی ہے کہ ہوکا بھر دی نا جی میرے کو پوچھنا چاہنے حالے تے اس ٹھنڈے سا دا مل نہیں موڑیا حالے تے او دا بھی حق ادا نہیں ہویا تو کیڑے حق دی گلاں پیا کرنا ہے اللہ اکبر کبیرہ او مسلمانوں توجہ فرماؤ ذرا ماواں دیاں دعاواں تار دیندیاں تے بد دعاواں مار دیندیاں نے دعا دا موقع دیا کر ماں نو دعاواں لیا کر ماں کولو بد دعا تے مجبور نہ کریا کر ماں دیاں دعاواں تار دیندیاں کیویں تار دیندیاں جویں امام بخاری رحمت اللہ علیہ نو تارے جویں امام اکھاں دی بینائی چلی گئی ماں رو رو کے دعاواں کر دی رہی ایک وقت آیا اللہ نے امام بخاری دی اکھاں دی بینائی لٹا دیتی ماں دیاں دعاواں نال اللہ سبحانہ جلال نے اکھاں دا نور لٹا چھڑیا امام بخاری فرماندے نے میں کئی بار چن دی روشنی اندر بخاری لکھی ہے مینوں چراغ دی بھی ضرورت نہیں سی پیندی اللہ نے اتنی بینائی تیز فرما دیتی اے ماں دیاں دعاواں دا اثر کی سمجھ دے ماں دی دعا نو دعا لیا کر اپنی ماں کو لو تے جے خدا نخواستہ اللہ نہ کرے بد دعا لگ جائے جریج جیسا ولی سالے تے پار ساتے نیک بندہ ہے بستیوں باہر اپنی تنہائی اندر اللہ کرنے والا ایک دن ماں نو ضرورت پہ گئی ماں کی کہندی یا جریج وے میرے بیٹا جریج نفلہ اندر لگے آئے بندگی اندر لگے آئے اللہ آخر ماں سینا بڑھاپے کی وجہ تو ایویں بے ساختہ منہ بد دعا دا جملہ نکل گیا بد دعا دا جملہ نکل گیا جاوے جریج بچیا میں بڑی آوازاں ماریاں جاوے جریج بیٹا میں بڑی آوازاں ماریاں تمری کی بھی بات نہ سنی اللہ تنال کہندی جا کسے بری عورت دا منہ ویکھ کے مرے جا کسے پیڑی عورت نال تیرا واسطہ پہ جائے اللہ میری توبہ دعا کریا کر کسے نو ماں دی بد دعا نہ لگ جائے آمین تے کہہ دے تانوں پتہ ہی نہیں جنہاں نوں لگیاں نوں کول پوچھو جا کے
فیصلہ آباد ایک لمبو دا مالک، کپڑے دیا انڈسٹریاں دا مالک، بازاروں تے نویں نویں ماڈل دیا گڈیاں تے سفر کرنے والا، نویں نویں کپڑے پہننے والا، ایک دن بیوی نے شکایت لائیاں تے آ کے بیوی دی شکایت تے ماں نو زور دی تھپڑ مار بیٹھا، ماں نو دھکا مار بیٹھا، ماں زمین تے گر گئی، ہور تے کچھ نہ ہویا، بڑھڑی ماں سی، منہ چ جملہ نکل گیا، جا ظالما تیرا ککھ نہ رہے، جا ظالما تیرا ککھ نہ رہے، جاؤ فیصلہ آباد جاؤ، آؤ میں دکھاواں جڑا لما دا مالک سی لما بک گئیاں، فیکٹریاں بک گئیاں، گڈی بک گئی، اور جڑا کاراں کرولیاں تے سفر کرنے والا سی اج ایک ٹوٹی جی سائیکل تے تکے کھا رہے۔ نہ ماں نو بد دعا تے مجبور کریا کر، ماواں تے دعا لیا کر، کیوں میں تے دیر تو کہندا رہا لوگو ماں جئی جگ تے باہر کوئی نہ، ایک ماں یاد آئی، مدرسے بھیجن والی ماں یاد آئی، چھوٹیاں چھوٹیاں مسنون دعاواں یاد کروان والی ماں یاد آئی، مسجد داخل ہون دی نکلن دی دعاواں یاد کروان والی، کھانا کھان دی دعاواں، دودھ پین دی دعا، سون دی دعاواں، یہ چھوٹیاں چھوٹیاں مسنون دعاواں یاد کران والی اما یاد آئی، بیٹھے بیٹھے جملے زبان تے آ گئے، لوگو ماں جئی جگ تے باہر کوئی نہ، اماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ، جدوں کر جاؤ ماں سینے نال لاو دی، اللہ اللہ پردیس اندر بیٹھنے والوں کو پوچھو، اللہ جنہ دیا ماواں جیودیاں نے، کوئی یو کے بیٹھے، کوئی یو ایس اے بیٹھے، کوئی سعودیہ بیٹھے، کوئی سال بعد آندے، کوئی 6 ماہ بعد آندے، کوئی 2 سال بعد اپنی اما نو سلام کرنا دے، انہاں کو پوچھو ماواں تڑپ تڑپ کے کیویں انتظار کردیاں نہیں، اللہ اللہ جدوں کر جاؤ ماں سینے نال لاو دی، پتر کرو ٹورے ماں دعاواں فرماو دی، ود ماں نال میٹھا من ٹھار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ، اللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا، ماواں نال ویڑے لوگوں کراں دے نے سج دے، ماواں نال ویڑے لوگوں کراں دے نے سج دے، تے ماواں تو بغیر کر خالی خالی لگ دے، ماواں تو بغیر کر خالی خالی لگ دے، ود ماں نال لوگو غم خار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ، اللہ اللہ حملت امہ وہنن علی وہن وفصالہ فی عامین انشکر لی ولی والدیک الی المصیر، اللہ اللہ حضرات میں عرض کر رہا سا، ماں دے منہ بے ساختہ بدعا نکل گئی، جاوے جریج بچیا میں نہیں آوازاں ماریاں، جاوے جریج پترا میں نہیں آوازاں ماریاں، تو میری ایک بات نہ سنی، ایک آواز نہ سنی، جا کسے بری عورت دا منہ ویکھ کے مرے، اللہ اللہ ایک بری عورت سی بدکارا فاشا، انہیں حرام بچہ جڑیا، لوگوں نے آ کے پوچھا ہے کیدا بچہ ہے، اگو ہسن لگ گئی، دسیا تو انہوں چیدہ ہے، اور جیدے دے بڑے اعتماد کر دیو، جنہوں زاہد متقی تے پرہیزگار کہن دیو، اس ظالموں کئیاں بدبختاں نے تیار کیتا سی نا، انہیں اللہ دے ولی دا نام لا چھڑیا ہے، اللہ اللہ اور جریج دا بچہ ہے، لوگاں نے لوگوں کچھ نہ سوچیا نہ آ ویکھیا نہ تا ویکھیا ہے، جو ہتھی آیا لے کے پہنچ گئے، کسے چھڑی پکڑی ہے کسے ڈنڈا پکڑے آئے، جا اللہ دے ولی تے حملہ آور ہوئے، اللہ میری توبہ اللہ میری توبہ، اتنا ماریا اتنا مارے، اللہ دے ولی دعائیاں دیندے رہ گئے، لوگوں نہ مارو میری گل تے سن لو، نہ مارو میری بات تے سن لو، دسو تے سی میرا جرم کیے میرا قصور کیے، کہن لگے تیری نیکی دا پتہ چلیا ہے، اج تیری نیکی دا پتہ چل گیا ہے، اج تیرا پول کھل گیا ہے، کہندے یار کوئی مینوں نے تے دسو نا کیوں ماری جاندے ہو، انگ انگ زخمی کر چھڑیا، چہرے چوں خون نکلیا ہے، اللہ اللہ جسم دے انگ انگ چوں خون نکلیا ہے، اتنا ماریا، ایک سیاںا بندہ کہندا یارو دی سون تے لو نا، کہنا کی چاہندا ہے، ہاں بھائی کی کہنا چاہنا ہے، دسو مینوں کیوں مار رہے ہو، انہیں کہ کیوں مار رہے ہو، تینوں نہیں پتا کیوں مار رہے ہیں، اسا اج تک تیری تعظیم کی تھی، تینوں متقی پرہیزگار سمجھیا، آکی چن چاڑ کے آگے کہنے لگے یار کیڑا بچہ منسوب کر دو، لے آؤ تو صحیح،
اے بچہ لین چلے گئے نہ اللہ پاک نے رابطہ کر لیا، اپنے خالق و مالک نے رابطہ جوڑیا ہے، اپنے کریم نے رابطہ جوڑیا، اللہ اکبر کبیرہ، اپنے رب نال کالا ملا لیا، اپنے رب نال کالا ملا لیا۔ ادھر بچہ لے کے آئے نا، اودے پیٹ تے ہتھ رکھ کے آئے، بول بچیا بول، تیرا باپ کون ہے؟ تیرا باپ کون ہے؟ کیدا بیٹا ہے؟ اللہ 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 پاک نے اس معصوم نو قوت گویائی عطا فرمائی۔ ایک چندنا دا معصوم بچہ بول کے کہندا ہے فلاں بکریاں دا چرواہا میرا باپ ہے، فلاں بکریاں دا چھیڑو میرا باپ ہے، لوگو جریج اللہ دا نیک بندے نو نہ مارو، فلاں بکریاں دا چرواہا میرا باپ۔ اللہ اللہ اللہ، اے مارنے والے سیاتیاں کرنے والے اور منتاں تے ترلے کرن تے آ گئے، جریج اللہ واسطے معاف کر دئی، جریج دی اکھیاں چوں آنسو آ گئے، کہن لگے او لوگو تہاڈا بھی قصور کوئی نہیں، اج یاد آئے میری ماں دی بددعاواں لگیاں، ماں نے کہا سی کسی بری عورت دا منہ ویکھ کے مرے۔ اللہ اللہ اللہ، ماواں دی دعاواں تار دیندیاں تے بددعاواں مار دیندیاں، بددعا تے مجبور نہ کریا کر، اپنی ماں کو دعا لیا کر۔ اللہ اکبر کبیرہ، ورنہ یاد رکھی ماں ٹر جائے گی، یاد کرے گا